میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس جس وقت بھیج دیتا وچ انہاں دے رسول انہاں دیاں ہی جاناں چوں یتلو علیہم آیاتہ ویزکیہم تلاوت کردا انہاں تے اس دیاں آیاتاں اور تزکیہ کردا انہاں دا ویعلمہم الکتاب والحکمہ دیندا انہاں نوں کتاب و حکمت دی وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اور اگرچہ ہے سنو اس رسول دے آن تو پہلے البتہ وچ گمراہی ظاہر دے سامعین محترم اللہ رحیم و
دے وچوں جس مقام عظیم دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تہاڈی پنجابی زبان دے اندر تہاڈے گوش گزار کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دیب الرحمت کتاب دا چوتھا سپارہ، سپارے دا رکوع 8واں، سورت دا نام سورہ آل عمران، سورت دا رکوع 17۔ اللہ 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 والو، میں اس وقت دی نزاکت اپنی طبیعت دی نقاہت اور مسلسل سفراں دی تھکاوٹ دی وجہ تو کسی تمہید، تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا، قبل اس دے کہ میں اس مقام ذی شان دے تحت کچھ معروضات اور گزارشات پیش کرا۔ حسب عادت یہ ضروری بات تواڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جب تک توانوں اس مقام تے تشریف رکھن دی توفیق نصیب ہوئے، تب تک پوری تمانیت نہ، مکمل سکون نہ، کامل انہماک نہ اور پورے استغراق نہ، ہمدن اور سراپا گوش بن کے آج رات رب لیکھے لگا کے عرشہ والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا فرمان سنو۔ اللہ آج دی میری حاضری اور تواڈے سارے دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے۔ میرا اپنا ایک خطابت دا انداز ہے، میں بار بار اٹھنا بیٹھنا اور انہاں بچیاں دا آپس دے اندر چھیڑ چھاڑ کرنا، ٹیپ ریکارڈا والیاں دا بار بار حرکات کرنا، جدی ٹیپ ریکارڈ ساتھ نہیں دیندی وہ بند کر دے، مینوں اگوں بند نہ کرانی پے، صبح جدی ریکارڈ کرے گی وہ دیکھو وہ کیسٹ حاصل کرنا ہے۔ ایک آدمی دی ٹیپ ریکارڈ دی وجہ تو میں سارے مجمع نو پریشان نہیں کرن دیاں گا، جدی ٹیپ ریکارڈ نہیں چلتی نہ چلے انہوں بند کر دے۔ مکمل سکون نہ، ہمتن اور سراپا گوش بن کے اج رب العالمین دا قرآن سنو تے جناب رحمت للعالمین دا سچا فرمان سنو۔ میں کم و بیش کوئی 1.5-2 سال دے بعد پھر عارف والے وچ حاضر ہویا۔ اے مدید تے لمبی جدائی جیڑی میرے تے تواڈے مابین رہی ہے، انشاءاللہ او دیاں ساریاں کسراں نکل جان گیاں۔ اللہ رب رحمان دے مقدس قرآن وچوں جس
الرحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے. میں اج کوشش کراں گا کہ اپنی معروضات تے گزارشات نو اسے مقام تے مرکوز رکھاں اور اپنے بیان نو یہ تحت محدود رکھاں. دو باتاں دا خاص خیال رکھنا. جنیاں توانوں ربیع الاول دے مہینے چ گالیاں پئیاں نے، میں اج اونیاں قرآن دیاں آیتاں سناواں گا اور انہاں گالیاں دی نجاست تے غلاظت قرآن دے میہ نال ساری رڑ جائے گی انشاءاللہ. تساں قرآن سن کے کھل کھلا جانا تے لہلہا جانا تے بار بار میری زبان تے تواڈے تے میرے پیر و مرشد آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، گج وج کے پیار محبت نہ کہو نا، صلی اللہ علیہ وسلم. یہ میری زبان تے بار بار نام پاک آئے گا. اہل حدیثو تساں اج محبت پیار نہ بلند آواز نہ درود پاک پڑھنا. درود پاک دی انج چھل آ جائے جویں سمندر چ پانی دی چھل پیندی. محمد اتنا عظیم الشان مجمع کہ جتوں تک میری نظر جا رہی ہے لوگ کھڑے نے، قرآن دے پروانے آئے نے، موسم دی شدت ہے، رات دی کھنکی ہے، یہ باوسب قرآن دے پروانے، شمع رسالت دے پروانے کثرت نہ آئے نے. جیڑا آدمی آقا علیہ الصلوۃ والسلام دے اتے درود پڑھن دا منکر ہے، او اہل حدیث دے نزدیک بے ایمان ہے. بولو سارے ہو. جیڑا درود پاک دا منکر ہے او تے جیڑا منکر نہیں اونج اے نام پاک سن کے پڑھدا نہیں او لعنتی ہے. اللہ اے اتنے بڑے مجمع نو آج رحمتی بنا دے، لعنتی نہ بنائے. ساڈے بابا جی کہہ گئے نے اللہ انہاں دی قبر نو ٹھنڈیا کرے. فرماندے نے او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے، انگوٹھے منہ اج تل نہیں دینے، درود نہیں پڑھ دے. او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے، ملک نورانی حق انان دے، اے دعا فرمان دے. کی آتے نے اور درود نہ پڑھنے والے رب نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاوے. جنت حرام بخیلا تو کیوں کر جنت جاوے. مولانا فرماتے نے
نبی دا سن گر مومن جو درود بچاون سن درود نورانی ملکا بہت خوشی وچ آون تے کہندے کی نے اللہ بخشے جنت تینو آمین کہہ دیو اور درود پڑھنے والیا اللہ بخشے جنت تینو نار رسول الہی تو منظور نورانی ملکا وچ دربار الہی محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب رحمان دے مقدس قرآن وچوں اے آواز کتھوں آ رہی انا للہ و انا الیہ اب تساں بیبیاں نو بلیاں بنا دیتا ہے چلو ہن انہاں نوں سمجھ آ گئی ہے اللہ رب رحمان دے مقدس قرآن وچوں جس پر رحمت مقام نو میں تلاوت کیتا ہے اس مقام تے رب کائنات نے اپنے ایک عظیم ترین احسان دا تذکرہ فرمایا اس محسن حقیقی اور منعم حقیقی دے احسانات تے انعامات انہیں لا تعداد تے بے شمار نے کہ دنیا دی کوئی زبان گن نہیں سکتی کائنات دا کوئی قلم لکھ نہیں سکتا ویکھو نا زمین نو فرش بنا دیتا ہے آسمان نو چھت بنا دیتا ہے تے او دیاں نعمتاں نو ذرا گن کے دیکھو کتے آفتاب ہے کتے مہتاب ہے ستارے ٹمٹمارے نے سیارے چل پھر رہے نے زمین تے آ جاؤ کتے باغات نے کتے باغیچے نے کتے گلستان نے کتے چمنستان نے میرے بھائی فصلات لہلہا رہے نے اور کتے بلبلاں چہک رہیاں نے کلیاں مہک رہیاں نے کتے سونے تے چاندی دیاں کاناں نے دریا موجزن نے ندی تے نالے ٹھاٹھا مار رہے نے کتے مجھاں نے کتے گاواں نے کتے میرے بھائی اب مارکیٹاں نے کتے دکاناں نے کتے کوٹھیاں نے کتے بنگلے نے کتے اولاداں نے کتے بھائی بہناں نے کوئی انسان تو دور نہ جا اس محسن حقیقی تے منعم حقیقی دے احسانات دا اندازہ کرنا ہی نہ تے اپنے جسم وال نظر مار کے ویکھ اے تینو باڈی عطا کیتی ہے تے آ باڈی عطا کر کے جسم عطا کر کے تے ویکھن واسطے دو روشن دان لگا دیتے نے آ تینو دماغ دیتا ہے تے وچ عقل و خرد دا خزانہ رکھ دیتا ہے اور میاں آ تینو موتیاں دیاں لڑیاں دند عطا کیتے نے تینو زبان دیتی ہے تے وچ قوت گویائی دا ملکہ پیدا کر دیتا ہے تینو کن دیتے نے
وچ سماعت دا آلہ رکھ دیتا ہے، آ ویکھ لے نک دیتا ہے تے وچ قوت شامہ پیدا کر دیتی ہے، تینوں دل دیتا ہے، تینوں جگر دیتا ہے، تینوں ہاتھ دیتے نے، تینوں پیر دیتے نے، انگ انگ دیتا ہے تے لوں لوں دیتا ہے، دم دم دیتا ہے تے سا سا دیتا ہے۔ ویکھ لے اس موسم حقیقی تے منعم حقیقی دے انعامات دا اور احسانات دا کنا تیرے اتے چھٹا پیا ہے اور کتنی برخا برس رہی ہے۔ ایک صاحب دل نے کہا وہ آندا اے خدا احسان تو اندر شمار، اے خدا احسان تو اندر شمار، محنتانم بازبان صد ہزار۔ اے اللہ تیرے اتنے انگنت احسانات نے کہ محنتانم بازبان صد ہزار، یہ 100,000 یعنی لکھاں کروڑاں زباناں بھی مل جان تے تیریاں نعمتاں تے احساناں نو اسی شمار ہی نہیں کر سکتے۔ او عرب والے ہو، اے ساری دنیا دے سارے احسانات ایک پاسے، اے چند ایک پاسے، سورج ایک پاسے، آ مارکیٹاں تے دکاناں ایک پاسے، اے باغات تے باغیچے ایک پاسے، اے تہاڈیاں فصلاں نباتات تے جمادات ایک پاسے، اے سونے تے چاندی دیاں کاناں ایک پاسے۔ میرا اے دعوت عقیدہ ہے سارے جہان دیاں ساریاں نعمتاں ایک پاسے تے نعمت محمد کلی ایک پاسے۔ ساری جہان دیاں ساریاں نعمتاں مل کے اور ساری کائنات دیاں ساریاں نعمتاں مل کے نعمت محمد دا مقابلہ کر سکتیاں نہیں کر سکتیاں۔ ساڈا ایک شاعر آندا ہے، اینوں پھڑ کے بٹھا دیا بچے نوں، ایک گڈیریاں چوک کے آیا، بڑے پیشاب آیا سی، بندے تینوں اگے آ کے بہن دا چاہ کردا سی، گھروں لڑ کے آیا سی، سارے لوگوں کو پریشان کرنا۔ ہاں جی، ساڈا ایک شاعر کہندا فرماندے نے تارے اندے بلدے نے چراغ تیرے واسطے۔ چھتوی صاحب نعمتاں ویکھو اس منعمتیاں اور پروانے ہو، تارے اندے بلدے نے چراغ تیرے واسطے تے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، او کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، تے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، تے مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے۔ تے گل سن والی او کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، تے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے۔ کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے۔ اہل حدیثہ تینوں اہل حدیث ہونا مبارک ہوئے۔ اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جیا رسول تیرے واسطے، کروڑا نالوں چنگائی احسان کردگار دا، پھر دا بندیا تو شکر نہیں گزار دا۔ ایسے ہی احسان عظیم دا تذکرہ میرے رب نے اس مقام عظیم تے فرمایا، آواز آندی ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم
آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال اللہ سارے مجمع دے سینیاں نو اج قرآن دے نور نال منور فرما پروانیو ہن ذرا دھیان رکھنا تادی میں چل سکاں گا لقد من اللہ علی المؤمنین اللہ تو اتنا بڑا احسان کنا تے کیتا ہے فرمایا یزدانی کلام ربانی پڑھ لے تے فیصلے ہوندے جان گے علی المؤمنین میں جڑا اے احسان کیتا ہے مشرکاں تے بھی نہیں کیتا تے بدعتیاں تے بھی نہیں کیتا علی المؤمنین کہو سبحان اللہ جاؤ وہابیو تسی سبحان اللہ کہن تو بھی ڈرتے لوگ بازاراں جا کے ٹپ گئے نے نچ گئے نے بھنگڑے پا گئے نے تے تسی رب دا نام لین تو بھی شرم کرتے ہو لقد من اللہ علی المؤمنین میں آر والے ہوئی احسان بدعتیاں تے نہیں کیتا مشرکاں تے نہیں کیتا علی المؤمنین میں ایمان والیاں تے احسان کیتا ہے کہ اپنے پیغمبر جناب محمد بس کرو جی تقریر میں کر لگا تھری انہوں لگ پئی آداب کا خیال رکھیا کرو نہیں میں چل سکتا اس طرح تقریر نہیں کر سکتا علی المؤمنین میں ایمان والیاں تے احسان کیتا کہ کیویں کیتا کہ میں اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا انہاں دے وچوں ہی میں پیدا فرمایا انہاں دے وچوں ہی پیدا کیتا انہاں دیاں جاناں چوں ہی پیدا کیتا اس باسا دا مانا بھیجنا پیدا کرنا میں انہاں دے وچوں ہی پیدا کر کے انہاں وال نبی بنا کے بھیج دیتا ہے اے پیدا ہونا یعنی میلاد دا ہونا اے دا ذکر قرآن بھی کر رہا ہے تے میرے پیغمبر نے اپنی میلاد پاک دا آپ ذکر کیتا ہے تے میرے پیغمبر دی میلاد دا ذکر جیڑا ہے او صحابہ نے بھی کیتا ہے رب بھی کیتا ہے قرآن بھی کیتا ہے صحب قرآن کیتا ہے تے صحابہ نے میلاد نو بیان کیتا ہے ایک میلاد نو بیان کرنا تے ایک منانا اوے بیان کیتا ہے منایا نہیں گل سمجھ رہے ہو رب میلاد بیان کر رہا ہے منان دا حکم دیندا نبی نے اپنی میلاد بیان کیتی ہے وے منائی نہیں تے منان دا حکم دیتا صحابہ نے میرے مصطفیٰ علیہ السلام دی میلاد بیان کیتی ہے تے لیکن منائی اور مائی حلیمہ نے میلاد دے تذکرے کیتے نے اینج کر کے پیدا ہوئے تے میں لین آئی تے لے کے گئی تے دودھ پلایا حلیمہ نے بھی میلاد نو بیان کیتا لیکن میرے مصطفیٰ دی میلاد نو منایا منانا ہو رہے تے بیان کرنا ہو رہے اہل حدیث جڑے نے اے مصطفیٰ دی میلاد نو بیان کرنا این سنت تے ثواب سمجھتے نے اور منان نو حرام
سمجھتے ہیں۔ میرے بھائی اصل جڑی خوشی ہے نا ساری کائنات وچوں آمنہ دے لال علیہ السلام دی آمد دی او ہوے ایمان والیاں نو اہل حدیثاں مشرکاں نو ہو سکتی بولو بدعتیاں نو ہو سکتی کیوں ہووے میرا آقا تے شرک دا لک توڑن آئے نے بدعت دی گردن بھنن آئے نے بدعتیاں نو میرے نبی دے آن دی خوشی ہو سکتی یہ سب فراڈ ہے ایویں دھوکھا ہی ہے چکر ہی ہے میرا نبی بدعتیاں واسطے آیا ہی نہیں مشرکاں واسطے آیا ہی یہ شکل چ احسان رب نہیں کیتا سن لقد من اللہ علی المؤمنین میں تے ایمان والیاں تے احسان کیتا اللہ تانوں اہل حدیث ہونا مبارک فرما ہن ویکھنا اے وے کہ اج کڑیاں ملدیاں کدیاں نے تے کتھے کتھے جا کے ملدیاں اج انشاءاللہ سارے فیصلے ہو جان گے میرے بھائی میلاد النبی دا منانا اگے 36 صاحب میرے بزرگ بھائی اور ساڈے سلفی صاحب یہ بیان کر رہے سن کہ کسے نہیں منایا کسے نہیں منایا تے مولوی ساڈے کاموں کی چاندہ یزدانی تینوں نہیں پتا ابو لہب نے منایا راوی بڑا لپا بلے راوی نہیں اپنا وڈکا ساڈے ایک مولوی آندا یزدانی تینوں نہیں پتا ابو لہب نے خوشی منائی ہائے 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 اوے لبیے تے اپنے وڈے لب لیندے نے جویں سلفی صاحب بیان دے سن ساڈے وڈے نے بالا کوٹ جا کے شہادت پائی ہے انہاں لب لے اپنا وڈا ابو لہب نے خوشی اے کیویں منائی ہے جناب انی خوشی کیتی نبی دی میلاد دی نی میری لونڈیے جا تینوں پتیجے دی خوشی وچ آزاد کیتا پتیجے دی خوشی وچ دیکھیا خوشی منائی اور میں کیا سجنا ابو لہب دی پوری سنت عمل کر پہلی گل تے وے کہ ابو لہب نے خوشی میلاد دی منائی چاچا جو سی نا تے مومن نہیں سی اچھی بولو مومن چاچا ہے سی مومن نہیں سی خوشی انہیں منائی لیکن ابو بکر صدیق نے منائی ہون عرب والے کھلی چھٹی ہے وہ لابی بن جن یا صدیقی بن جن لابی بن جن یا صدیقی بن جن تے نالے سنت پوری منانی چاہیے ابو لہب نے اپنی لونڈی آزاد کیتی مولویو ہن لونڈیاں تے کوئی نہیں تسی گھر دیاں کر چھڑو کیوں جی سنت پوری تے عمل کریا کرو نا لونڈیاں تے ہن کوئی نہیں گھر دے جیاں نے آزاد کر چھڑو اللہ اس قوم دی عقل ماری یا اللہ انہاں دی عقل ٹکانے کر دے ابو لہب نے خوشی منائی تے جدوں میرے نبی نے اسلام پیش کیتا تے سب تو پتھر پہلو کنے ماریا تے میرا رب کی آندا تبت یدا ابی لہب وتب لا تیرے وڈے دا انجام ویکھ لے تبت یدا ابی لہب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب سيصلى نارا ذات پھڑ لا دامن ہوتا
چلا گیا. اس ہفتے میری تقریر سی فیصل آباد، اتنے ایک پمفلٹ چھایا ہوا کہ جیڑا میلاد نہیں مناتا وہ شیطان ہے. میں کیا اے جڑے فتوے لانا اج ساڈے تے لانا اے فتوے پھر سارے تے لا، ابو بکر صدیق تے وی لا اور میرے فاروق تے بھی اے فتوا لا. اے فتوا میرے ذوالنورین تے بھی لگا، اے فتوا میرے حیدر کرار تے بھی لا، اے فتوا میرے حسن حسین تے بھی لا، اے فتوا سیدہ فاطمہ الزہرا تے سیدہ عائشہ صدیقہ تے بھی لگا، اور اے فتوا اپنے امام ابو حنیفہ تے بھی لا، اے فتوا پیر عبد القادر جیلانی تے بھی لگا. یزدانی دا اعلان ہے کہ اگر آمنہ دے لال کولو تے صحابہ کولو میلاد النبی منانا ثابت کر دے گے، کعبہ دے رب دی قسم اگلے سال 12 ربیع الاول نو سب تو اگے ٹانگا ہوئے گا تے میرا ہوئے گا. پر میں اس ٹانگے تے چڑھاں گا جدا کوچ ون نورانی ہوئے گا یا نیازی ہوئے گا. یزدانی اس ٹانگے تے گڈے تے بہے گا جدا کوچ ون نیازی ہوئے یا نورانی ہوئے. انہوں نے یہ پتہ لگے پہ یزدانی چڑھیا سوار میں ہوں گا کوچ ون ہوں گے تاکہ پلیکھا نہ رہے. لیا وخا کسی صحابی کو لو میلاد النبی دا جلوس کرنا، جشن منانا، عید منانا ثابت کر کے وخا اگلے سال سب تو اگے گڈا ہوئے گا تے میرا ہوئے گا. گل سیدھی ہے کہ نہیں؟ اوے اسی اج جھگڑے مکان آئے جے پان نہیں دے آئے. اسی اج فتنے مکان آئے ہاں، سب نو دعوت ہے آؤ اسی تے بھائی صلح صفائی کرنا آیا، لڑائیاں پان واسطے نہیں آئے. 2.25 سال خلافت میرے صدیق کی تھی، 2 دفعہ دن آیا. 10 سال خلافت میرے فاروق کی تھی، 10 دفعہ دن آیا. 12 سال خلافت میرے عثمان کی تھی، 12 دفعہ دن آیا. 5 سال خلافت میرے علی کی تھی، یہ 5 دفعہ دن آیا. 6 مہینے خلافت میرے حسن کی تھی، 1 دفعہ دن آیا. 20 سال خلافت امیر معاویہ کی تھی، 20 دفعہ دن آیا. 23 سال نبوت کے بعد میرے آقا زندہ رہے، 23 دفعہ دن آیا. اور آمنہ دے لال تے صحابہ نے 1 دفعہ بھی میلاد دا دن منایا. عید میلاد النبی اسلام دیا تے عیداں ہی 2 نے، ایک عید الفطر ہے، ایک عید الاضحیٰ ہے، اور تیسری عید کعبہ دے رب دی قسم اسلام میں تے ہے ہی کوئی نہیں. نویں کسی دین چ ہو سکتی ہے، جیڑا دین آمنہ دا لال لے کے آیا ہے اس دین وچ عید بولو گج کے بولو، اس دین وچ عید. ساڈے ہندوستان پاکستان وچ ایک نویں نبوت آئی تے ایک نواں دین آیا. انگریز نے 2 بندے پیدا کیتے نے، ایک غلام احمد قادیانی اور ایک احمد رضا خان رضا خانی. انہوں آکھیا تو نویں نبوت لے جا، انہوں آکھیا تو پترا نواں دین لے جا. یہ دونوں بندے انگریز دی پیداوار نے، اور نویں نبوت لے کے آیا اور نواں دین لے کے آیا. جیڑا دین آمنہ دا لال لے کے آیا وہ میلاد النبی بولو منانا کوئی نہیں، وہ موجودہ چیزاں کوئی نہیں. 40 7 11 12 عرس میلے کوئی نہیں ہے، نویں دین وچ نے. اس واسطے میں تینوں پیار محبت نہ یہ بھی دسن واسطے آیا وا کہ تو جے کانفرنس کرنی ہے تے حجاز کانفرنس نہ کریا کر، بریلی کانفرنس کریا کر.
جتھوں دا تیرا دین ہے، جتھوں دا تیرا حجاز دا دین ہی نہیں، تیرا مذہب ہی مکے مدینے والا نہیں، اور تیرا مذہب بریلی دا، اس واسطے بریلی کانفرنس کر، سانو کوئی تکلیف نہیں، تو پاک پتن کانفرنس کر، سانو کوئی تکلیف نہیں، تو بلے شاہ کانفرنس کر، سانو کوئی تکلیف نہیں، گھوڑے شاہ کانفرنس کر، سانو کوئی تکلیف نہیں، نانگے شاہ کانفرنس کر، سانو کوئی تکلیف نہیں، ہندوستان کانفرنس کر، سانو کوئی تکلیف نہیں، او کوفہ کانفرنس کر، جتھوں دا تیرا مذہب ہے، دو شہراں دا تیرا مذہب ہے، کوفے دی کانفرنس کر یا بریلی دی کانفرنس کر، تینوں مکے تے مدینے تے حجاز دی کانفرنس دا حق ہی نہیں۔ نعرہ تکبیر، نعرہ حبیب الرحمن صاحب یزدانی۔ مکے تے مدینے دا تعلق ساڈا ہے، کیونکہ ساڈا مذہب اتھوں دا، اب بولو ساڈا مذہب اتھوں دا، تیرا مذہب جتھوں دا اتھوں دی کانفرنس کر۔ ایتھے سنیا ایک مولوی آیا سی بریلویاں دا مینارے پاکستان، سمجھ گئے ہو؟ اور سمجھ گئے ایتھوں بریلویاں دا مینارے پاکستان، مکے مدینے نو کھلا شہر قرار دیو، اے منہ تے مسراں دی دال۔ یزدانی نے حرمین شریفین کانفرنس کہا سی کہ ایک جمعہ میں داتا دربار تواڈے پڑھانا تے تسی کاموں کی پڑھاؤ، ایک جمعہ میں پاک پتن پڑھانا اس دربار تے جیڑا تواڈا تسی کاموں کی پڑھاؤ، پہلو اتھے تے کھلا شہر قرار دے لو، پھر اتھے بھی فیصلہ بہ کے کر لواں گے، ساڈا ایک جمعہ ہو جائے گا انشاءاللہ، کوئی بھی اتھے نظر و نیاز آئے گی، کوئی بھی اتھے طواف کرے گا، کوئی بھی سجدے کرے گا، کوئی بھی چڑھاوا چڑھائے گا، اپنی ڈیڑھ دی مسجد نو کھلا تے قرار نہیں دیندا، مکے تے مدینے نو کھلا قرار دیو۔ پتا جے پروگرام کی ہے ستوی صاحب، ایرا پروگرام ہے نورانی تے نیازی دا، وہ آندا تو سجے پاسے صندوقڑی لے کے بہ جی، میں کھبے پاسے بہ جاواں، تو نبی دے پیراں ول صندوقڑی لے کے بہ جی، میں سرانے بہ جاواں۔ ایتھے آمدن گھٹ ہے قبراں دی، اوتھے 30-35 لاکھ بندہ حج تے جاندا، اوتھے پیسے بہتے مل لگے۔ آئے مویاں دا مال کھان والیو، قبراں دی کھٹی کھان والیو، بیپاریو، قبراں دے پجاریو، اسی تانوں اوتھے صندوقڑیاں رکھ میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدانی شہید میڈیا سروس، میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدانی شہید میڈیا سروس۔